اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اللہ پاک نے فرمایا لوگوں میرا قانون ہے، میرا اصول ہے، میں تانوں بار بار آزماواں گا، مختلف طریقے دے نال آزماواں گا۔ اللہ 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 کدے دکھ دے کے آزماواں گا، کدے بھوک دے کے آزماواں گا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، مال اندر کمیاں پا کے آزماواں گا، جاناں دی کمیاں دے کے آزماواں گا۔ اللہ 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 مختلف انداز اندر اللہ پاک نے فرمایا میں بندے تھوڑی ازمائشاں کراں گا۔ ہاں ہاں وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبریاں صبر کرنے والے دے واسطے، جیڑا میری طرف آئی ہے تنگیاں تکلیفاں تے صبر کرے گا میں انہوں جنت دی خوشخبریاں دینا۔ اللہ اللہ صبر دی وجہ تو فرمایا میں جنت دی خوشخبریاں دینا۔ اللہ اکبر کبیرہ، جیڑا بندہ صبر کر جائے ڈٹ جائے، اللہ پاک دا گلہ نہ کرے، اللہ دا شکوہ نہ کرے، اللہ اللہ تکلیف بھی آئی ہے، تنگی بھی آئی ہے، پریشانی بھی آئی، ٹینشنہ بھی آئی ہیں، پھر بھی کہندہ مولا میں اس حال اندر راضی، تو جو اس حال اندر رکھے اس حال اندر راضی۔ اللہ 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 وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ تعالیٰ زندگی دے موڑ موڑ تے اپنے بندے دی ازمائشاں کر دے۔ اللہ جانتا ہے ساڑھے تے ازمائش آئی کوئی نہیں، اے بخار ہو گیا، اے مرضی دی شادی نہ ہوئی، مرضی دی اولاد نہ ملی، اولاد واسطے مرضی دے رشتے نہ ملے، مرضی دی نوکری نہ ملی، مرضی دا رزق نہ ملے، اتنے کوئی پریشانی نہیں۔ اللہ دی قسمیں تو ازمائشاں ویکھنیاں تے میرے بلال حبشی دیاں ویکھ، تو ازمائشاں ویکھنیاں نے حضرت خباب دیاں ویکھ، حضرت خبیب دیاں ویکھ، کیسیاں کیسیاں ازمائشاں، جن میں ایمان بڑے بڑے انہیں امتحان بھی بڑے بڑے۔ سب تو زیادہ بڑے ایمان اللہ دے نبیوں دے ہویا کر دے میں۔ اللہ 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 جویں نبیوں دے ایمان بڑے بڑے، نبیوں تے آن والے امتحان بھی بڑے بڑے۔ کسی نبی نو اللہ نے مچھلی دے پیٹ اندر بند کیتا ہے، ایک کون ہے؟ جناب یونس علیہ السلام۔ اللہ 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 یار اللہ دا نبی گناہاں تو پاک، خطاواں تو پاک معصوم ذات ہے، لیکن اللہ دی مرضیاں نے اللہ اپنے بندے دی ازمائشاں کر رہا ہے۔ مچھلی دے پیٹ اندر اللہ پاک نے بند کر چھڑے آئے۔ اللہ پاک دا قرآن کہندہ لوگو مچھلی دے پیٹ اندر بند ہو کے بھی یونس علیہ السلام نے اللہ دا گلہ نہیں کیتا، اللہ دا شکوہ نہیں کیتا۔ یا اللہ چنگی ذات ہے تیری ذات، نالے میں تیری توحید سنانا، نالے میں تیرا دین سنانا، نالے مچھلی دے پیٹ اندر میں بند کر چھڑے آئی۔ اللہ دی قسم ایک لفظ بھی ایک حرف بھی اللہ پاک دا گلہ تے شکوہ نہیں کیتا، بلکہ مچھلی دے پیٹ اندر جا کے کی کہنے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ مچھلی دے پیٹ اندر بند ہو کے بھی اللہ دا ذکر پہ کر دینے، اللہ پاک نو یاد پہ کر دینے، اللہ دی تسبیح بیان پہ کر دے۔ اللہ دا گلہ نہیں کیتا، شکوہ نہیں کیتا۔ اللہ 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 کیوں؟ اللہ دے نبیوں نو پتہ ہے نا اللہ پاک مرضیاں دا مالک ہے، اللہ اپنے پیاریاں دی ازمائشاں کردا ہے، اللہ اپنے پیاریاں دے امتحان لیندا ہے، اللہ اپنے نیکوکاراں دے امتحان لیندا ہے۔ اللہ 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 میرے بھائی میری بہنا بخار ہو جائے، کوئی تکلیف ہو جائے، بیٹی دا مسئلہ بن جائے، بیٹے دا مسئلہ بن جائے، کوئی کاروباری رکاوٹ بن جائے، گھبرا کے ڈسہارڈ ہو کے اللہ دا گلہ نہیں، نالے نمازاں پڑھنے ہیں، نالے سنو ازمائشاں چھپایا، او فلانا کدے مسیطے بھی نہیں بڑھیا، او کروڑاں پتی ہو گیا، انہیں کدے قرآن کھول کے نہیں ویکھیا، انہوں کدے بیماری نہیں آئی، اسی سارے جی نمازاں بھی پڑھی جانے ہیں، تو پھر بھی سارے تے پریشانیاں نہیں۔ حضرات ایہی تے گل سمجھن والی، اللہ اپنے ایمان والے تے پیارے نو ازمائشاں دی چکیاں چپا پا کے آزماندا ہے، میرا گلہ تو نہیں کرتا۔ قرآن کی کہندہ سنو، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله الا في غرور۔ اللہ تعالیٰ فرماتا ہے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم البأساء
والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر اللہ۔ اللہ پاک نے فرمایا لوگو تساں گمان کر لے آئے اسی چھالاں مار کے جنت چلے جاواں گے، ساڈی ازمائشاں نہیں کیتیاں جان گیاں، حالانکہ تواڈے کول مثالاں آ چکیاں نے۔ ولما یاتیکم مثل الذین خلو من قبلکم، حالانکہ تواڈے کول پہلے گزرے لوگاں دیاں مثالاں آ چکیاں، صحابہ دیاں مثالاں، اللہ دے ولیاں دیاں مثالاں آئیاں، اللہ دے نبیاں دیاں مثالاں آ چکیاں۔ اللہ اللہ انہاں تے اینیاں تنگیاں آئیاں، اینیاں تکلیفاں آئیاں، اللہ اللہ زلزلو زلزلو ہلا کے رکھ دیتے گئے، مستہم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ۔ اینیاں ازمائشاں آئیاں، اینیاں پریشانیاں آئیاں کہ ہلا کے رکھ دیتے گئے۔ پھر نبی بھی پکار اٹھے تے نبی دے سنگی پکار اٹھے، متا نصر اللہ، ہائے اللہ دی مدد کدو آئے گی، اللہ دی مدد کدو آئے گی، اللہ دا سہارا کدو آئے گا۔ مالک کائنات نے فرمایا الا بذکر الا ان نصر اللہ قریب، مومنو خبردار گھبرانا نہیں، ٹینشن نہیں لینی، اللہ دی مدد آئی کہ آئی، اللہ دی مدد قریب ہے، گھبرانا نہیں، ٹینشن نہیں لینی۔ اور نبی پاک نے فرمایا اشد الناس بلاء الانبیاء، سب تو زیادہ بڑیاں ازمائشاں اللہ دے نبیوں تے آئیاں، کنہ دے آئیاں؟ اللہ دے نبیوں تے ازمائشاں آئیاں، بڑیاں بڑیاں ازمائشاں۔ اللہ جاندا ہے ایوب علیہ السلام دی ازمائشاں پڑھ لو تواڈے رونگٹے کھڑے ہو جان، لو کنڈے کھڑے ہو جان کہ کتنے بڑے بڑے امتحان جناب ایوب علیہ السلام تے آئے۔ بیویاں سن، بیٹیاں بیٹے سن، مال ڈنگر نال حویلی پری سی، دولت دی چہل پہل سی۔ اللہ اکبر، شیطان کہندا یا اللہ اینا مال دیتا ایوب نو تے جے اے تیرا ذکر کردا ہے تے کیڑا وڈی چھال مار لی، دیتا بھی تو اتنا ہے نا۔ فرمایا شیطانہ اے گل دین جو کر دے کہ میرا ایوب میرا تا ذکر کردا ہے کہ میں مالا مال کیتا ہے، اے میں نام ہی دیتا ہوندا تے میرے ایوب نے پھر بھی مینوں یاد رکھنا، پھر بھی میرا ایوب میرے ذکر کردا۔ آخر لوگ ازمائش آ گئی، امتحان آ گیا، ہنیری آئی، چکھڑ آیا۔ اللہ اللہ اللہ، مسلمانوں ذرا توجہ فرماؤ، مکان دی چھت گر گئی، بیٹیاں بیٹے اللہ نو پیارے ہو گئے۔ اللہ اللہ اللہ، ایک اور ویلا آیا، مال ڈنگر بھی اللہ نے لے لیا، پیڑاں گاواں بکریاں سب کچھ اللہ پاک نے اپنے بندے ایوب علیہ السلام تو واپس لے لیا ہے۔ ہاتھ ویلا ہو گیا، ہاتھ خالی ہو گیا۔ یارو جس بندے نے رج کے کھادا ہوئے او دے کول بھوکھا کٹنیاں بڑی اوکھیاں ہوندیاں نے، جن نے امیریاں ویکھیاں ہون او دے کول غریبیاں برداشت کرنیاں بڑی اوکھیاں ہوندیاں نے۔ اسے واسطے میاں صاحب کیا کردے سن کہ روگاں وچوں ہائے رو ہو گیا واللہ تے جس دا نام غریبی کنڈ وخا کی لنگ جاندے نے، جو رشتے دار قریبی اوکھا ویلا آ جائے تو یار بھی یاریاں توڑ جاندے، سجن بھی سنگتاں توڑ جاندے، رشتہ دار بھی اکھیاں پھیر جاندے۔ اللہ اللہ اللہ، مال ڈنگر سارا اللہ نے واپس لے لیا، اولاد ساری فوت ہو گئی، پھر بیماری آ گئی، بیویاں بھی ایک ایک کر کے طلاقاں لے کے فارغ ہو گئیاں۔ اللہ اللہ، ایکو بیوی رحمہ رہ گئیاں۔ حضرات گرامی ذرا توجہ فرماؤ نا، ایک دن اللہ دے پیارے ایوب علیہ السلام اپنی بیوی رحمت نو بلایا اور بلا کے کی کہن لگے نے، اے میری بیوی رحمہ، ساریاں بیویاں چلیاں گئیاں طلاقاں لے کے۔ اللہ اللہ اللہ، اے میری رحمت، میں تینوں آپ اجازت دینا، میں تے بیماری دا لقمہ بن گیا، پتہ نہیں کب تک میرے تے بیماری دا اثر رہے گا، ہن میں تینوں اجازت دینا، تو تنگی تے تکلیف دی زندگی نہ گزار، میں تینوں فارغ کر دینا، تو چلی جا جا کے میں کہ تے سخ دی زندگی گزار لے۔ اللہ اللہ اللہ، بی بی رحمہ نے سنیا، حضرات توجہ فرماؤ، اللہ والے ترجمہ کیتا ہے نا، سنیا جب بی بی رحمت چانگران ماریاں
रब दिया हबीबा तैथों सदके तिवारियां ओ लेके तलाकां चलियां गईयां जो सारियां उन्हां ते कुछ खटिया ही नहीं। अल्लाह अल्लाह हजरात वजो फरमाओ जरा बीबी रहमत की कह रही हैं जख्मा तो हजरत मैं नहीं नक मुंह वटांगी रूही नाल पीड़ होवे होंटां नाल चटांगी खावत दी खिदमतां करके जनता में घटांगी ये तो मौका लिया मैं अल्लाह साईं अल्लाह अल्लाह। हजरात वजो फरमाओ जरा बीबी रहमत खिदमतां कर रही ने एक ओ वेला भी आया महल्ले दे लोग आए बरादरी दे लोग आए आके कहंदे रहमत अपने खामद नूं चुक ले इनू शहरों बाहर ले जा इनू पिंडों बाहर ले जा किते बीमारी साडे ते असर न कर जाए किते वायरस फैल न जाए। अल्लाह अल्लाह तेरा मियां अय्यूब सारा बीमारी ने खा लिया किते बीमारी साडे पिंड च फैल न जाए इनू चुक ले ते पिंडों बाहर ले जा। अल्लाह अल्लाह बीबी रहमा ने पिंडों बाहर जनाब अय्यूब अलैहि सलाम नूं ले गईयां फरमान लगी अय्यूब तुसी बैठो मैं तुहाडे वास्ते रोटी लेके आवां मेहनत मजदूरी करके रोटी लेके आवां। बीबी रहमा चलियां गईयां जनाब अय्यूब अलैहि सलाम ने ठंडा साफ रिया अपने अल्लाह पाक ने राबता कायम कर लिया मालिक कायनात ने राबता कीता है रब्बी अन्नी मस्सनी अद्दुर्रु व अंत अरहमुर राहिमीन रब्बी अन्नी मस्सनी अज़्ज़ुर्रु व अंत अरहमुर राहिमीन। ऐ मेहरबाना दया मेहरबाना बड़ी वड्डी मेरे ते बीमारी आ गई बड़ा वड्डा मसला बन गया है अल्लाह जी वेख ले हुण ते अपने भी गल्लां कर ला पे हुण ते करीबियां भी नजर फेर लईयां अल्लाह सोहणिया वेख ले तेरे अय्यूब ते की हाल बन गया है। अल्लाह अल्लाह अपने खालिक नाल डायरेक्ट राबता कीता बीबी रहमा खाना लैन गईयां अल्लाह पाक दा कुरान कहंदा है मेरे अय्यूब ने जदों पुकारिया मैं पुकारां सुन लईयां। अल्लाह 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 ने की फरमाया उरकुज़ बिरिजली का हाज़ा मुग़तसलुन बारिदुन व शराब। ए मेरे अय्यूब जिथे बैठा है पैर दी अड्डी मारना तेरा काम है चश्मा चलाना मेरा काम है की कर पैर दी अड्डी मार। अल्लाह जी इन्नी ताकत किथे रह गई अड्डियां मारन दी। अल्लाह वेख मेरा सारा जिस्म बीमारी दी लपेट चा चुकिया है अल्लाह जी अड़ियां मारा तो किवें मारा ये मेरे मौला इन्नियां पावरां किथे रह गईयां ने अल्लाह इन्नियां ताकतां किथे रह गईयां। ओ पतोकी वालों इर्दा गिर्द आने वालों एक अल्लाह दे प्यारे दी बात सुन लो अल्लाह पाक दा कानून अल्लाह अपने बंदियां दी आज़माइशां करदा है अल्लाह अपने बंदियां नूं तकलीफां दे के आज़मांदा है। अल्लाहु अकबर कबीरा जनाब सैयदना अय्यूब अलैहिस्सलातु वस्सलाम जिन्हां दे बारे अल्लाह दा कुरान कहंदा है इन्ना वजदनाहु साबिरा असा अपने अय्यूब नूं सबर करने वाला पाया। सुभान अल्लाह नेमल अब्दु इल्लहु अव्वाब। अय्यूब ते मेरा बड़ा ही चंगा बंदा सी मेरा बड़ा फरमा बरदार बंदा सी। अल्लाह अल्लाह मुसलमानों जरा तवज्जो कर दिया जाना बीबी रहमा खाना लैन गईयां अय्यूब अलैहिस्सलाम ने अल्लाह ने राबता कीता है आवाज आई सोने जिथे बैठा डी मार जनाब अय्यूब अलैहिस्सलाम ने थोड़ी जी हिम्मत की थी पैर दी अड्डी मारी अल्लाह पाक ने आबे शाफी दा चश्मा जारी कर छड़िया जिथे पैर दी अड्डी रगड़ी सी ना उथे अल्लाह ने चश्मा जारी फरमाया सोनिया इनू पीवेगा अंदर दे रोग मुका देंगा नहाएगा मैं बाहर दी बीमारियां खत्म कर देंगा। तकलीफ आई कि नहीं अल्लाह का गिला कीता है शिकवा कीता है नहीं अल्लाह दी रजा ते राजी रहे अल्लाह दे फैसले ते शाकर रहे। आखिर माल के कायनात ने अपने बंदे दियां फरियादां सुनियां और माल के किबरिया ने बीमारियां भी दूर कर छड़ियां ते जितना नुकसान होया सी अल्लाह फरमांदे ओदे नालों मैं दुगना अता कर छड़िया जिन्ना नुकसान होया सी ओदे नालों मैं दुगना अता कर छड़िया। क्यों वबशिर साबिरीन
جیڑا میری آزمائشاں تے صبر کر جائے میں انہوں جنت دی خوشخبریاں سنانا، رحمت دی خوشخبریاں سنانا۔ اللہ اللہ حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں، یہ دکھ کی نے، تکلیفاں کی نے، آزمائشاں۔ بیٹی دی شادی ہوئی، طلاق ہو گئی، پھر آگے نکاح کیتا، پھر طلاق ہوگی۔ ہن تہاڈا کی خیال ہے؟ لفظ تے سن لیا ہے، میں کہہ چھڑیا تساں سن لیا۔ انہاں کول پوچھو جنہاں نالے حالات لکھتے ہیں، جنہاں نے بیٹیاں دیاں طلاقاں دے کاغذ اپنے ہاتھ اندر پھڑ کے پڑے نے، اس باپ نو پوچھ تیرے ہاتھ تے کی گزری، اس باپ نو پوچھ تیری اکھاں تے کی گزری جدوں بیٹی دا طلاق نامہ پڑھیا۔ یہ تے انہوں پتہ ہے نا جدے سر تے بیتیاں۔ حضرات 10 سال ہو گئے بیٹے دی شادی کی تھی، اولاد کوئی نہیں، کاروبار کوئی نہیں، ایہی تے ازمائشاں نہیں، ایہی تے امتحان نے۔ اینا موقع تے اللہ اپنے بندیاں دا امتحان لیندا ہے۔ اللہ اللہ دعا کریا کر مولا اسی تے کمزور بندے ہاں، ساڈا امتحان نہ لئی، سانو اعزازی نمبراں چ پاس کر دیں۔ اللہ سی تے کمزور بندے امتحان دے قابل ہی نہیں ہاں، ساڈا امتحان نہ لئی، سانو اپنی رحمت نال معاف کر کے بیڑا پار کر دیں۔ اللہ اکبر۔ سنو اے جڑی اٹ مٹی دا برتن ہے، اینو پکاؤن واسطے کی کیتا جاندا ہے؟ ہاں اگ دے تپاؤ دیتے جاندے نے، اور جنی ہیٹ زیادہ پہنچ دیئے ایک ٹونی مضبوط ہوں دیئے، برتن مٹی دا اتنا مضبوط ہوں دے۔ مومن تے جنیاں زیادہ سمیشاں ہوں دیا میں مومن دا ایمان اتنا زیادہ مضبوط ہو جاندہ ہے۔ جناب بلال حبشی نو گرم ریت لٹایا، اتنی گرم ریت مکے دی گرمی، اللہ اکبر کبیرہ، جنہ جون جولائی چ مکہ ویکھے آئے نا انہاں نو اندازہ ہے مکے دی گرمی دا کہ مکہ پاک اندر کنی گرمی ہوندی ہے، دوپہر دا ویلا ہوئے تے کنی گرمی ہوندی۔ اللہ اللہ ایک دفعہ گڈی چ بیٹھے سن، میدان عرفات گئے، اللہ جاندا صبح 8 بجے اتنی گرمی کہ گڈی دا دروازہ کھولنے دل نہ کرے، اتنی گرمی۔ اللہ حضرات دوپہر دا ویلا گرم ریت اتے لٹایا ہے کنو؟ بلال حبشی نے رضی اللہ تعالی۔ ایک چھوٹی جی ازمائش ہے، اللہ نالے تیرا کلمہ پڑھنے یا نالے تیری توحید ماننے یا نالے اے تکلیفاں نہیں، ایک دن بھی اللہ دا گلہ نہیں کیتا۔ فرعون امیہ ظالم نے جناب بلال حبشی نو تپدیاں ریتاں تے لٹایا ہے تے نال کی کہندے او بلال کلمہ چھڑ دے تیری جان بخشی ہو جائے گی، بلال کلمہ چھڑ دے، اللہ اللہ نے مارے آ جائے گا، بلال کلمہ چھڑ دے۔ میرا بلال کی کہندا ہے؟ اللہ اللہ کہندا بلال ہوئے جان ہزار جے، کہندا بلال ہوئے جان ہزار جے، پاک نبی دے اتوں دیواں میں وار جے، کر لو ظالموں جو تساں کرنی ہے کار جے، ہرگز نہ چھڈا کلمہ مدنی سرکار دا، نام محمد والا کال جے ٹھار دا۔ اللہ اللہ سن کے تے غصہ چڑھ گیا اس امیہ ظالم سریر نو۔ اللہ اکبر کبیرہ، انہیں سنیا تے غصہ چڑھ گیا ہے، لڑکے بھلا لے کہ مو بلال نو تپ دی رہے تے لمیاں پا لو، اے دے سینے تے پتھر رکھ دیو، اے دے پیروں نو رسیاں پا دیو، انہوں تکلیف آن دو جب تک محمد کا کلمہ نہ چھڑ جائے۔ اللہ اللہ اپنے والوں پورا ٹل لایا، پورا زور لایا، امیہ کافر نے ایمان کلمہ بلال کلمہ چھڑ دے وے، بلال محمد دا ساتھ چھڑ دے وے، بلال اللہ دا دین چھڑ دے وے، لیکن لوگوں میرا بلال کی کہہ رہا ہے؟ کہے بلال سینے پتھر، کہے بلال سینے پتھر، پھول گلاب دسیندہ تے واہ واہ پیار محمد والا، مینو لولو لذتاں دیندہ۔ اللہ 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 ایٹ مضبوط کرنی ہوئے سیکا دیتا جاندہ ہے، برتن مضبوط کرنا ہوئے سیک تے تباہ دیتا جاندہ ہے۔ اللہ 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 لوگوں جدو اللہ پاک اپنے بندیاں دی اسمیشاں کر دائے، امتحان پیج دائے، اسمیشاں پیج دائے، بندے دا ایمان مضبوط ہو جاندہ ہے۔ بندے دا ایمان کننا مضبوط ہو جاندہ ہے؟ ایویں مضبوط ہو جاندہ ہے جنہیں بی بی زنیرہ دویا سے کیا جرم کیا بی بی زنیرہ نے؟ فرعون ابو جہل نے پتہ کی کیتا ہے؟
چوک اندر لٹا کے اتنیاں بڑیاں بڑیاں میدیاں سلاخاں پکڑیاں انج کر کے دکھا رہے زمیرہ میں تیری اکھاں دے آنے کڑ دینے ورنہ چھڑ دے محمد نو لاتو منات دی پوجا کر لے بی بی سنیرہ نے کو جملہ کیا سی اکھاں نال پیار نہیں اللہ رسول نال پیار ہے آنکھ دی کوئی ویلیو نہیں اللہ رسول نال محبت ہے حضرات او ظالم ظلم تو باس نہ آیا ایدر ماری سلائی آنکھ دا آنہ بار کر چھڑیا ایدر سلائی ماری آنکھ دا ڈیلا بار کر چھڑیا آنکھاں تو دسنا بند ہو گیا بی بی سنیرہ نو تکلیف تے آئیے آنسو تے برسے میں خون تے نکلے تے اللہ پاک دے اگے فریاداں کر دیا نے اللہ جی تو ہی دتیاں سنتے تیری وجہ تو تیرے دین تو اکھاں نکل گئیاں اللہ میرا ایمان ہے میری اکھاں تو واپس بھی لے آ سکنا ہے اللہ میری اکھیاں تو ٹھیک بھی کر سکنا ہے اللہ اللہ اکھیاں دے ڈیلے پکڑے نے انج کر کے جناب تھوڑا جا زور لایا ایویں اکھیاں دے وچ داخل کیتے مالک کائنات نے اکھیاں دی روشنی بحال کر دیتی وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ اللہ بی بی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیٹا عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دونوں ماں بیٹے نو مکے دے چوک اندر لٹا کے ظلم کیتا گیا تشدد کیتا گیا ہے اللہ اللہ کی کہندے نے چھڑ دے محمد دا کلمہ چھڑ دے اللہ دا دین چھڑ دے اللہ دی توحید بچ جاؤ گے لیکن لوگوں اپنی جان تے کھیل گئے جسم دے ٹکڑے کروا لے نہ اللہ دا دین چھڑیا نہ محمد دا پیار چھڑیا صلی اللہ علیہ وسلم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ بھی کیسے عظیم ذات ہے اپنے نافرمان جنہاں نو کل جہنم جی چونکنے جنہاں نو کل دوزخ دی لپیٹ اندر پھینکنے انہوں نے آج مرغے کھوا رہے ہیں تو انہوں پتہ ہے جنہوں سولی جنانا ہوندہ ہے سزائے موت ہوندی ہے تختہ دار تے لٹکانا ہوندہ ہے انہوں پہلے پوچھ دینے ہاں بھئی تیری کو آخری خواہش ہے کوئی کھانا ہی کوئی پینا ہی کسی نے ملنا ہی بیٹی ملا دیئے بیٹا ملا دیئے پائی ملا دیئے ماں ملا کیوں بھی پوچھ دینے کہ نہیں او دی خواہش پوری کیتی جان دیئے کیوں انہوں لٹکا دیتا جانے اللہ نے بھی جنہوں جہنم چھوڑنا ہے مرغے کھواندہ ہے روش کھواندہ ہے موجاں کراندہ ہے کیونکہ ایدہ آخرت دا انجام بڑا پیڑا ہے انہوں سزا جہنم دی ملنے والی ہے اور مومنوں تسی اللہ تے راضی ہو جاؤ اللہ دے فیصلے تے راضی ہو جاؤ تو انہوں اللہ دنیا تے تکلیفاں دے رہے دنیا دی تکلیفاں دی وجہ تو اللہ تنہوں آخر دی تکلیفاں تو محفوظ فرمائے گا آخرت دے دکھاں تو بچائے گا آخر دی پریشانیاں تو بچائے گا کافر آج موجاں کر دائے نہیں مندہ اللہ نو نہیں مندہ رسول نو مگر موج کر رہے عیش کر رہے کھا رہے پی رہے موج مستیاں کر رہے کیوں ایدہ کل نو انجام پیدا ہونے والا ہے مومنوں نبی پاک علیہ السلام نے فرمایا جن نے غربت دی زندگی گزاری میری نماز نہ چھوڑی زندگی غربت دی گزاری میرے روزے نہ چھوڑے زندگی غربت تے تنگیاں دی گزاری میرا قرآن نہ چھڑیا فرمایا او امیران تو کئی 100 سال پہلے جنت ٹر جانے یا 500 سال دی روایت ہے یا 40 سال دی روایت ہے کہ اتنے سال پہلے امیران نالو غریبوں سے جنت داخل کر دینا کیوں حساب ہی سوکھا جائے تھوڑا جا مال ہے اینج حساب دینا ہے اینج چھاڑا مار کے جنت ور جانا تو جنہ دی فیکٹریاں تے کارخانے لمبے چوڑے کھاتے انہاں دے حساب و کتاب ہی تے پھر لمبے چوڑی نہیں نا غریبوں غربت تے مایوس نہ ہویا کرو کہ سانو اللہ نے غریب رکھے ہے سانو اللہ نے مارا بنایا ہے نہ تکلیف نہ پریشان ہویا کر میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دے لوگوں میں غریبان بڑا پیار ہے میں غریبان بڑی محبت میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اللہ پاک کو دعا کریا کر دے سن اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی زمرۃ المساکین
مسکین میرے پاک نبی دعاواں کریا کر دے اللہ میں دنیا تے رواں تے مسکین بن کے دنیا تو جاواں تے مسکین بن کے اللہ قیامت والے دن اللہ مینوں کھڑیا کری تے مسکیناں دے نال کھڑیا کری اما عائشہ نے سوال کیتا آقا جی دنیا تے اللہ کو سونا منگ دی دنیا اللہ تو چاندی منگ دی دنیا اللہ تو دنیا دا مال منگ دے دنیا دی دولت منگ دے تسی مسکینی دی دعاواں کر دیو آپ نے فرمایا شاہ جڑے غریب تے مسکین ہون گے نیکوکار ہون گے اے امیراں نالوں کئی سال پہلے اللہ دی جنت اندر داخل ہو جان گے